الذین آمنوا، اللہ دا ولی او تھی سکدا ہے جڑا کون ہے؟ ایمان والا، پہلی صفت۔ دوجی صفت فرمایا وَكَانُوا يَتَّقُونَ، فرمایا دوجی صفت میرے یار دی دوست دی ہے اللہ دے جڑا میں اللہ کنوں ڈرے۔ مسلمانوں توجہ کرو، میں گال بہت اہم کیتی ہے جے بندہ سمجھن والا ہوگا، نہ سمجھے تو پورا قرآن ہی اپنے کول الماریاں وچ بند پے، ایویں نا قرآن پورا بند پے، آپ صرف سمجھے اللہ معاف کرے۔ قرآن جڑے ویلے کوئی چوری تھی وے تے قرآن چوی جے کیویں مارکا چوری کری جے جڑے ویلے اللہ نہ کرے والا پا دے میاں ول قرآن چاہ دے تو، یعنی قرآن چورا کو چھڑواؤں والا ہے نہ بابا، اے گال نہیں۔ قرآن کیوں آئے؟ جاگ دے پہلے توجہ کریں دے پہلے سناواں۔ رب العالمین نے ارشاد فرمایا قرآن ہی واسطے آیا ہے، ذالک الکتاب لا ریب فیہ، اللہ دے جو کچھ قرآن دے وچ میں اللہ بیان کیتے ہیں دے وچ کوئی شک کہیں نہیں۔ اور ابو فرمایا قرآن دے وچ ہے کیا، کیوں آئے قرآن؟ رب العالمین نے فرمایا ھدی للمتقین، فرمایا قرآن اللہ کنوں ڈرن والے واسطے ہدایت بنتے آئے۔ بندہ رب کنوں ڈر بنے، اللہ دا قرآن پڑھدا بنے، اللہ دا قرآن بندے کو رستہ دسیندا ویندا، ہدایت دیندے قرآن۔ جناب والا میں عرض پہ کرے نامی اللہ کے ولی میرا دوست ہو تھی سکدے جڑا ایمان والا ہووے، اتے دوجی گل ہے جو وَكَانُوا يَتَّقُونَ، میں اللہ کیوں ڈردا بھی ہووے۔ جڑا اللہ کیوں ڈردے مسلمانوں او بندہ کہیں بندے دا نقصان نہیں کر سکدا، جڑا اللہ کیوں ڈردے او کہیں بندے دا نقصان نہیں کر سکتا، نہ وہ قتل کریں دے، نہ وہ جناب والا کہندا مال قابو کریں دے، نہ وہ بندہ زنا کریں دے، نہ وہ بندہ ظلم کریں دے۔ جناب والا جڑا اللہ دا بندہ ہے اگر جاگ دے پہ ہوئے میں قرآن پڑھدا ہوں ایمان نالے تواڈے واسطے اسباق ہیں آپ واسطے، اے نا جو کلا جڑا ہے نا جٹاں واسطے قرآن ہے۔ ایمان نال جے توجہ ہوے میں گال بہت بڑی کریندا پھر توجہ نال سنائے۔ اللہ دا قرآن جناب والا صرف جٹاں واسطے نہیں آیا، اللہ دا قرآن نبیاں واسطے بھی آیا ہے، وہ تو حضور واسطے جو آئے، اللہ دا قرآن حضور واسطے بھی آئے، اللہ دا قرآن صحابہ واسطے بھی آئے، اللہ دا قرآن غوثاں تے قطباں واسطے بھی آئے، اللہ دا قرآن سیداں واسطے بھی آئے، اللہ دا قرآن کبھاراں تے موچیاں دے واسطے بھی آئے۔ جاگ دے پہ وے اور آگو میں گال عظیم پہ کرے نا۔ رب العالمین نے ارشاد فرمایا جڑا بندہ قرآن دا دامن مضبوطی نال چ پکڑیں دے، اللہ دا قرآن دے تے حضور دا فرمان دے، قرآن بندے کو پکڑتے رب دے دربار وچ کھڑا کر دیں دے۔ ہن میں پیار کرے نامی جڑا بندہ اللہ کیوں ڈردا جناب والا او کہیں بندے دا کوئی نقصان نہیں کریندا جناب والا، بلکہ جڑا اللہ دا قرآن پڑھ گندے رب کیوں ڈر ویندے نا او بندے دا انداز ہوندے۔ قرآن سنو 19واں سپارہ رب العالمین نے ارشاد فرمایا جڑے اللہ دے ولی ہون جت کے نالائق لوگ کٹھے ہون، بدتمیز قسم دے لوگ اج بھی جڑا ہے نا بڑے بڑے مذاق ہونے۔ چلو میں ایک گل صرف عرض کراں، اج جناب والا جڑا بندہ کہ بندے کو آکے نماز پڑھ آمین نماز تے ویندے پہ تو بھی جل کچھ تا حیال ہیں آمین یا نہ آمین، کچھ ٹوڑ پہ ایک دکا تے کچھ جا کے یار حج سے پڑھو تو سام میں چلو آندھا پہ چلو کوڑ مارتے جیویں ہے بدتمیزی تے نہیں کریں دے نا، یاد دے پہ کوئی نا اے بھی بندے ہیں دو ایک نال ٹر پوندے ایک کوڑ مارتے ٹالا کر ویندے تے تریجا بندہ جڑا ہے نا وہ مذاق کو لیندے وانجی یار وانج پڑھ نمازاں تو اپنے آپ سمجھ آئیے کہ نہیں؟ اس طرح ایک قسم دی گالی میں کیتی لیکن جناب والا توجہ کرو، میں پیار کرنا جڑے اللہ دے ولی اللہ دا قرآن دے جڑے ویلے بدتمیز لوگاں دے نالو اللہ دے ولی گزر دین او کیا دین قالوا سلاما،
اللہ دے ولی نالو لنگ دے آدن میاں اللہ دی تواڈے اوتے سلامتی ہوے اللہ تو کو محفوظ فرماوے تے جڑے ویلے ٹر دین اللہ دا قرآن انہاں دے ٹرن دا انداز بھی دسیں دے فرمایا الذین یمشون علی الارض ہونا فرمایا جڑے ویلے اللہ دے ولی تے نیک لوگ ٹردن فرمایا تیز تے تکبر والے قدم نہیں چاہندے بلکہ ہولے ہولے پیر زمین دے اوتے رکھے نن ابو قرآن آکھے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا جاہل بندے جڑے لے بدتمیزی دے گالی کرے اللہ دے ولی انہاں کو آدن قالو سلاما اچھی سبحان اللہ دے میں کرا دیکھو آج آپ کو کوئی اچھی جکی گال کر رہے تو برداشت نہیں تھی دی لیکن ولیاں نال کوئی اللہ نہ کرے زیادتی بھی کرے تے ولی ان زیادتی دا بدلہ انہیں زیادتی نال نہیں دیں دے بلکہ کیا آدن قالو سلاما میاں اللہ تو خوش رکھے یہ ولیاں دا انداز ہے اللہ دے دوستاں دا لیکن جناب والا توجہ کرو ایک اللہ دا ولی جڑا ہے یہ مشہور واقعہ ہے ایک اللہ دا ولی ویندا پیا بازار وچ بارش تھئی پئی آئی تے اون دے نال آئی ایک اندی دوست آئی عورت آئی فاحشہ قسم دی بندے دے نال یہ بازار وچ ویندا پیا اللہ دے رسول دا فرمان ہے کہ جڑے ولی ہونے اے لباس نال نہیں ہوندے سمجھ آئیے کہ نہیں کہ بس سونا لباس ہوئے سونی جتی ہوئے اعلیٰ کوالٹی دے کپڑے ہومن ہیں نہ جو اے اللہ دا ولی جڑا ہے ترٹی ہوئی جتی تے پھٹے پرانے کپڑے وہ جتی ترٹی ہوئی دے نال جو بازار وچ ویندا پیا نا آج تو سڑکاں ہیں آج بھی حال خیر ہوئے یہ تقریباً ایک دکا چھوڑ دے والے پرانے مٹی والے سڑکاں ہونے اللہ دا ولی جڑا ٹردا جو ویندا ہے نا مسلمانوں کیا تھیا کہ جتی ترٹی ہوئی جو پاتی ویندا ہے نا تے جتی دے نال جو ایویں کیچڑ اٹھیا نا بارش دا او جڑی عورت ویندی پئی آئی گندے بندے دے ڈلے ہون دے اوتے پنج پہ چھنڈکاں کیچڑ دیاں جو جوان کو جو غصہ آیا نا اون اللہ دے ولی کو ایک تھپڑ مار دیتا اے غال توجہ نال سنا ہے ہر بندہ ایویں سادہ ٹرن والا ایویں نہیں ہوندا کوئی رب دا محبوب بھی ہوندے انہاں دے وچ اللہ دا ولی جڑا عام والا کو تھپڑ نہیں ماریا جی میں آپ کبڑی کونے بڑا جوان ہے بیٹا ایک مارے جب تک دو چار دا نہ مارو آپ بس نہیں کریں دے لیکن توجہ کرو ولی جڑا ہے تھپڑ کھاتے نا اللہ دا ولی بازار دے وچ اتھائی بہ گیا تھوڑا ٹریا ایک بندہ جڑا نا دودھ دا پیالہ گرم گرم پلایا بارش دا موسم ہوا بہ گیا اللہ دا ولی توجہ میں دے بہ تے نا اتھائی اللہ نال گال کیتی او کنجری طوائف دے یار کو جو غصہ آیا وہ تھپڑ رکھ دیتا اتو اللہ دے ولی بھی رب نال گال کیتی بہ تے آدے واہ مالک کہیں جا دے تے تھپڑ کھوے نے تے کہیں جا دے تے گرم دودھ پینے نے مالکا ہیں جڑے ویلے یہ گال کیتی ہے نا وہ جڑی عورت آئی ٹردی ویندی آئی وائن تے او بندہ ڈٹھے روایت دے وچ لت ترٹی گئی ہے ڈھامن اچھا لت ترٹ گئی ہے بندیاں والا کہ یار ہوں بزرگ دی دعا لگی ہے ہیں وہ جب تھپڑ ماری آئے جو صحیح نہ تے آتے ہوں ولی کیوں کیوں نے جو میاں تائیں میں کیتے آپ نے جڑا جملہ آکھیا وہ توجہ نال سنو اللہ دے ولی آپ نے فرمایا میاں اے جڑی فاحشہ عورت آئی میری جتی دے نال اگر گارے تے کیچڑ دا کوئی قطرہ ونج پئی بندے دے یار کو غصہ آیا ای میں کو تھپڑ مار دیتے اللہ دے ولی فرمایا جڑے ویلے تے میں کو تھپڑ مارے فرمایا میرے یار کو بھی غصہ آیا فرمایا کنجری دے یار کو غصہ آیا وہ طاقت دے مطابق میں کو تھپڑ مار دیتے میرے یار کو جو غصہ آیا وہ اپنی طاقت دے نالی دی ٹنگ بھن دیتی ہے لت بھن دیتی ہے سمجھ آئیے کہ نہیں توجہ فرماؤ جناب والا اللہ دے ولی جڑے حدیث پڑھا چاہے کونی چاہیے سنو جناب والا مشکات شریف دی حدیث پاک آمنہ دلال محبوب رب ذوالجلال صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا رب شعث مدفون بالابواب
الابواب لو اقسم علی اللہ لا برا فرمایا اللہ دیو سمیں دوست بھی کہ رب شاس مدفون بالابواب تو دروازے دے خیرات منگن واسطے آنے لیکن کپڑے پھٹے پرانے دیکھتے تو ساؤں کو بھجا چھڑیں دے خیرات نہیں دیں دے تو لیکن توجہ فرماؤ فرمایا انہاں بندیاں دی شان دے تے غور کرو انہاں دا مقام کیا ہے جنہاں کو تسا خیرات نہیں دیں دے نبی علیہ السلام نے فرمایا لو اقسم علی اللہ لا برا فرمایا انہاں دا مقام پوچھنا تا اللہ دی ذات کنوں پوچھو اے بندے اگر اللہ دی ذات دے تے قسم کھا دیں کہ اے اللہ فلانا کمی میں کر دے نبی علیہ السلام نے فرمایا اللہ انہاں دے منہ چوں نکلی ہوئی گال کو پورا فرما چھوڑیں دے